ہے بغداد جو ہوگا آئیو ڈھیا کیڑا ہوگا کوئی قیدی مر گئے وچ قیداں دے جیندا وارث کوئی نہیں ریا اگلی گل ماں کمالیے مسلمان ہس ہس کے آدھے سن لوڑ چو مزدوراں دی ہے اندا وارث کوئی نہیں ریا ظالم آدھین رب جانے کہ جیا ہائے میت قیدی پائی توک یا جا خاکی آلیو محمد پتر دا جنازہ حق بندا مسلمانہ دا ملک آئی چھٹی کر دے دکانہ تے بازار بند کر دے مسلمانہ کیا کیتا ہے بغداد دے